صابر بھائی، ایدھروں دی آؤ، نالے واپسی چلدے آں، نالے ہلکی پھلکی گل بات کردے آں۔ ایہہ اگے فرنٹ تے آؤ ذرا۔ جتھے وقت اچھا گزاریا۔ جی نال جی، ہاں جی۔ پت ہتھ پھڑا۔ ہاں جی۔ امی جی، ہن آپاں اترن لگے آں جی۔ ہن میں نئیں تہانوں دسنا کداں اترنا، ہن دیکھدے آں کہ تسیں اتردے آ کداں اتردے آ۔ اچھا جی، اچھا۔ ہاں جی۔ میں اتروں گی ان شاء اللہ۔ لو جی، پتہ لگ وی آہ ڈیمپ۔ ہاں جی، ایہہ ڈیمپ ہالے ٹٹیا نئیں اے۔ ہاں، ایہہ بڑا پکا پایا سی، دوہرا کر کے پایا سی۔ ہاں جی، آرام نال تھلے پیر۔ ارشد ہونی سی نا، ایہہ مستری ارشد۔ ہاں جی۔ اوہ مینوں سگی بھین سمجھدے سی۔ جی جی امی جی، بالکل جی۔ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ۔ جے میرا پت ارشد سندا ہووے، ہاں جی۔ اوہنوں وی بہت بہت اوہنوں اطلاع دے دینی، ہاں جی۔ کہ تیری بھین سروری جتھے مکان چھت کے آیا سی، اوہ بہت بہت یاد کردی آ۔ ان شاء اللہ تعالیٰ ساڈے مکوآنے مکان بنے۔ جنہاں نوں ایہہ گھر سیل کیتا نا، اوہ وی بڑی رسپیکٹ کردے غفار بھائی نا، اوہ بڑے پیار محبت کرنے والے جی۔ ایہہ غفار، عبدالغفار اے۔ ہاں جی۔ ہاں، صدقے جاوے، عبدالغفار اے۔ آپاں سلطان بی بی۔ ہاں جی۔